تساں دسو بھئی جس مولوی دے مرید نو جس پیر دے مرید نو جس محقق دے مرید نو جس مدرس دے مرید نو او دا ہاضمہ خراب ہوئے انہوں آکھ لیا بھئی اپنے اوس نو بھی لیا نالو دے پیو نو بھی لیا جو دا کوئی ہوئے تھے نالو دے استاذ نو بھی لیا جے ہوئے تے نالو دے پیر نو بھی لیا او دے پیو نو بھی لیا سارے انو آکے تے تو سوشل میڈیا تے رولا پا تو واشنگٹن ڈی سی نو ہلا دے وائٹ ہاؤس نو ہلا دے پینٹاگون نو ہلا دے تے پتہ لگ جاندہ ہے بھئی کفر واسطے سب تو زیادہ بھاری کون ہے انہوں کو تو اپنے پیو تے مولوی دے پیو تے اپنے پیر تے مولوی دے پیر دا نعرہ ولا لیڈر جماعت تنظیم دا نعرہ ولا تے اساں اپنے پنڈ چ بیٹھ کے صرف بابر رضوی دا فوٹو شیئر کر دینے ہاں جے تیرے وڈکے امریکہ لے شام نو آئی ڈی بند کر دے میں مڑ سمجھ لویں کہ امریکہ تیرے پیو کو بھی نہیں ڈریا بابے خادم دا نا ہی امریکہ نو لکھو جیڑا بندہ شرم سارے ہو ہاتھ نہ چاہے جیڑا ختم نبوت دا چوکیدار تن کے نعرہ لاوے